بابا جی، دنیا دے اتے انسان دا اکو ای پھیرا اے۔ تے دنیا انسان واسطے اک بازار اے۔ ایتھوں سونا خرید لے، ایتھوں چاندی خرید لے۔ کہ الف اک پھیرا دنیا وچ تیرا، نہیں او آونا دوسری وار مڑ کے۔ نال شرع اصولاں دے ونج کر لئیں، نہیں او لنگھنا ایس بازار مڑ کے۔ تیری کلا دی تار نے ٹٹ جانا، نہیں او گنڈھنی کسے نے ایہہ تار مڑ کے۔ توبہ۔ او جدوں تیر تقدیر دا چھٹ گیا، ہور ہو جاسن مختار مڑ کے۔ ایہہ میری کوٹھی اے، ایہہ میرا محل اے۔ او مالک ایہناں مکاناں دے ہور ہوسن۔ او سانبھ لین گے سارا گھر بار مڑ کے۔ او گھروں کڈھ دیسن خالی ہتھ تینوں، ہو، او دینی گھڑی وی نہیں کھلیار مڑ کے۔ گھروں کڈھ دیسن خالی ہتھ تینوں۔ کنوں؟ او جنھے ایڈی محنت نال مکان بنائے، کوٹھیاں بنائیاں۔ گھروں کڈھ دیسن خالی ہتھ تینوں، دینی گھڑی وی نہیں کھلیار مڑ کے۔ او چلو چلی مسافرا کہن تینوں، او گھڑی رکھنے توں آوازار مڑ کے۔ چلو چلی مسافرا کہن تینوں، گھڑی رکھنے توں آوازار مڑ کے۔ فوراً جنگل دے وچ ہتھیار لے کے، تیری کوٹھڑی کرن تیار مڑ کے۔ کھدر کپڑا، او کھدر کپڑا دین لباس تینوں، کپڑے ریشمی لین اتار مڑ کے۔ قبر وچ اندھیرڑے سٹ تینوں، ہائے ہائے ہائے۔ ہو، اتوں مٹی دے لان انبار مڑ کے۔ فرشتے قبر وچ آن سوال کرسن، لے کے ہتھاں دے وچ ہتھیار مڑ کے۔ او کیہڑا رب تے کیہڑا اے دین تیرا؟ پچھن آن تینوں پچھن ہار مڑ کے، کیہڑا رب تے کیہڑا اے دین تیرا۔ پچھن آن تینوں پچھن ہار مڑ کے۔ قبر وچ جواب جے نہیں آیا، اوتھے پینی آ گرجاں دی مار مڑ کے۔ اوکھے ویلے کون چھڈائے تینوں، ہو تے کیہڑا بنے گا تیرا غمخوار مڑ کے۔ او جدوں پڑھیا، جدوں پڑھیا، واہ، واہ، واہ۔ اپنا توں آپ نامہ، فیر روونا ای او زارو زار مڑ کے۔ روز حشر نوں کہن گے کل عاصی، سانوں دے مہلت اک وار مڑ کے۔ قسم رب دی۔ ایہہ کہندے نیں کہ روز حشر نوں کہن گے کل عاصی، او سانوں دے مہلت اک وار مڑ کے۔ قسم رب دی کراں گے عمل چنگے، بھیج دنیا تے اک وار مڑ کے۔ او تینوں کسے فیر مورکھا، ہائے، او چھڈنا ای نہیں۔ ایویں کوڑ دی کریں، ایویں کوڑ دی کریں پکار مڑ کے۔ او وچھڑ جاون نی سنگی یار تیرے، ہو، او نہیں ہوونا کدے دیدار مڑ کے۔ او وچھڑ جاون نی سنگی یار تیرے، او نہیں ہوونا کدے دیدار مڑ کے، نہیں ہوونا کدے دیدار مڑ کے۔ ایہو مسئلے تے ایہو ای نصیحتاں نی، یوسف سمجھ لویں اک وار مڑ کے۔ فیر جدوں انسان دنیا توں ٹر جاندا اے، اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ای نہیں۔ بابا جی، جس ویلے انسان فیر دنیا توں جاندا اے، اوس ویلے اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ای نہیں۔ اوس ویلے فیر اوہدی کی پکار ہوندی اے؟ اوس ویلے فیر اوہدی کی پکار اے؟ کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن۔ اج کفن سنوارن تے آ گئے نیں۔ او پھڑی بانہاں وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ خوش رہے۔ او جنہاں پھلاں نوں سیک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ کسے نوں اپنی مہنگی گھڑی تے مان اے، اپنیاں کوٹھیاں کاراں تے مان اے۔ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، او گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، اک وقت آؤنا کسے لاہ لینی، ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای، الفی پہن توں جدوں فنا لینی۔ کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین او روح سردار سائیاں، تے جنہاں وقت آخر واہ واہ لینی۔ او اک گل تے سجنا دس مینوں، کیہڑے مسلک نال اتفاق رکھنا اے؟ ارکاں گوڈے توں دھو کے تے، واہ واہ، پائی منہ وچ لمی مسواک رکھنا اے۔ نہا دھو کے کڈھنا اے چیر ڈنگا، او نالے پائی توں چٹی پوشاک رکھنا اے۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا؟ خوش رہ، خوش۔ کھوہ پلیت تے آلو نوں پاک رکھنا اے۔ او جے میں آن ڈگاں در تیرے، مینوں باہوں پکڑ اٹھاویں۔ میں آیا فریادی بن کے۔ خوش رہ۔ او مینوں خیر حضوروں پاویں۔ جیوندا رہ۔ چنگیاں دا او سوگاک بازارا، تے توں مندیاں نوں گل لاویں۔ واہ۔ اعظم ویکھیں پیار میرے نوں، او میری صورت ول نہ جاویں۔ توں تے آیا سیں لال خریدنے نوں۔ واہ۔ ایتھوں لے کے چلیا ایں کچ میاں۔ واہ۔ او مچ بال کے نکرے ہو بیٹھے۔ ہائے ہائے۔ مر گیا اے جنہاں دا مچ میاں۔ او دانا کے دانا توں چبھن لگا۔ سیانے آکھدے نیں، بچ بچ میاں۔ اگوں ویلیا جیویں برات تیری۔ ہائے۔ قصور مند نے دسیا سچ